حضرت ابو دردہ فرماندے عالم دی فضیلت جس بندے کولو علم ہے اس بندے دی فضیلت عابد دے اتے اس طرح ہے عابد تو مراد نیک صالح بندہ جیویں 14ویں دے چند کو فضیلت آسمان دے اتے جڑے ویلے 14ویں دا چند پیا چمکدا ہوے جیویں 14ویں دے چند ستارہ تے فضیلت ایویں صاحب علم باقی سارے لوگاں تے فضیلت سبحان اللہ۔ اور عالم تو مراد مخصوص وہ عالم نہیں ہے جڑا ایک مدرسے پڑھ کے تے تھوڑے سامنے سرٹیفکیٹ لے کے آ جاندہ کہ میں عالم ہاں، بلکہ ہر وہ بندہ جس کو قرآن و سنت دا علم ہے، سمجھ آ رہی ہے، جس کو قرآن و سنت دا علم ہے اس بندے واسطے حدیث موجود ہے۔ اگے سنو حضرت ابو دردہ فرماندے وَإِنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاءِ، صاحب علم لوگ علماء جنہ کو علم قرآن و سنت دا انبیاء دے وارث یہ کون ہیں جی؟ انبیاء دے وارث نے۔ اور وَإِنَّ الْأَنْبِيَاءَ لَمْ يُوَرِّثُوا دِينَارًا وَلَا دِرْهَمًا، انبیاء او جڑا کچھ چھوڑ کے جاندے نے او درہم تے دینار نہیں چھوڑ کے جاندے، او علم چھوڑ کے جاندے۔ انبیاء دی وراثت انبیاء دا ترکہ کی ہوندا جی؟ دینار درہم اے زمینہ جائیدادہ نہ، بلکہ انبیاء دا ترکہ اور وراثت ہے تا علم ہے۔ فرمایا او بندہ فمن اخذا جڑا بندہ نبیاں دے علم کولو کچھ حاصل کرن دی کوشش کریندا ہے، محنت کریندا ہے، اللہ وافر مقدار چ اس نو علم نال مالا مال کر دیندا ہے۔ حضرت ابو دردہ نے پوری حدیث بیان کی تھی، امام ابو داود رحمہ اللہ نے اس حدیث کو نقل کی، فرمایا اپنی کتاب ابو داود دے اندر فرمایا علم حاصل کرن والے دی تو اتنی فضیلت ہے کہ علم حاصل کرن دے ارادے نال چل دے وہ راستے تے سفر کر رہے ہوں دے اللہ جنت اللہ راہ چلا دے دے جی، اور فرشتے اس واسطے رحمت تے مہربانی تے مغفرت دیاں دعاواں کریں دیاں، سمندرہ تے دریاواں دے اندر رامن والی مچھلیاں دعاواں کر رہی ہیں اللہ اس بندے دی مغفرت فرما۔ اور اے انبیاء دا وارث ہے، اس واسطے علماء نو گالی نہ دیتی کرو، علماء نو گالی نہ دیتی کرو، کسے عالم دی توہین اور بے ادبی نہ کیتی کرو جی۔ اللہ اکبر، کیوں؟ اللہ دے رسول دی حدیث ہے، فرمایا منافق بندے دے دل دے اندر، امام ترمذی رحمہ اللہ نے اس حدیث نو نقل فرمایا منافق بندے دے دل دے اندر دو چیزاں کدی بھی جمع نہیں ہو سکدیاں، ایک چیز ہے حسن اخلاق، دوسری چیز ہے علم دین دی سمجھ بوجھ۔ جیڑا منافق ہو سی نہ اس دے اندر اخلاق موجود ہو سی اور نہ اس دے دل و دماغ دین دی سمجھ موجود ہو سی۔ اللہ اکبر۔